الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وللصدق والصفاء منبع الجود والعطاء ماهي الذنوب والخطا وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم من أحبني وأحب هذين وأباهما وأمهما كان معي في درجتي يوم القيامة. وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک و آواز بلند اللہم صلی علی سیدنا محمد و آلہ و عطرتہ بعدد کل معلوم لک. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیہ یا حی یا قیوم. اللہ رب محمد صلی علیہ وسلم نحن عباد محمد صلی علیہ وسلم. کوئی بھی چپ نہ رہے، مل کے پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. لي خمسة أطفي بها حر البواء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سید القونین والثقلین والفریقین من عرب ومن عجم. ثم الرداء عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم. صدر محفل آل نبی اولاد علی پیر طریقت منبع رشد و ہدایت پیکر اخلاص جناب قبلہ پیر سید محمد حسین شاہ صاحب المعروف شاہ حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ چمنستان زہرہ دی محکدی ہوئی کلی مخدوم اہل سنت سید کمال شاہ صاحب سادات کرام علماء کرام برادران اہل سنت یاران طریقت حاضرین خلقت ادب خردگان نگاہ محبت مجلس بابرکت اجدی پاکیزہ روح پرور ایمان افروز محفل پاک نواس رسول جگر گوشہ بطول
دل بندے مولائے مرتضی پہ کرے صبر و رضا مخزن صدق و صفا مرکز مہر و وفا سید الشہداء امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ دے حضور عقیدتاں اور محبتاں دے اور سلامہ دے نظرانے اور گجرے پیش کرن واسطے اس مسجد دے امام و خطیب جناب مولانا حافظ محمد صفدر صاحب دی سرپرستی وچ عاشقان مصطفیٰ غلامان اہل بیت نے بڑے پیار اور بڑی محبت دے نال اس محفل نو سجایا ہے مغرب تو بعد مصروفیت دا وقت ہوندا ہے لیکن اس دے باوجود تسی جس محبت خلوص نال حاضر ہوئے ہو اللہ کریم تانوں جزائے خیر عطا فرمائے جنہ حضرات نے اج دی اس محفل وچ انتظامیہ نال تعاون کیتا ہے محبت کیتی یہ حصہ پایا ہے خداوند قدوس سب دے رزق مال عمر علم صحت وچ برکت عطا فرمائے جو بیمار نے اللہ بیمار کربلا دا صدقہ شفا عطا فرمائے رانا صاحب محمد علی صاحب جڑے کہ اس محفل وچ بھرپور طریقے نال حصہ لیندے او علیل نے اللہ بیمار کربلا دا صدقہ انہاں نو اور جتنے بھی بیمار نے سب نو شفا اللہ جوان علی اکبر دی جوانی دا صدقہ جوانہ نو علی اکبر پاک دی جوانی دی خیرات عطا فرمائے بزرگاں نو تاجدار صداقت دی چٹی داڑی دی خیرات عطا فرمائے بچیاں نو اونو محمد پاک دے جذبیاں دی خیرات عطا فرمائے ماما بہنہ بیٹیاں نو سیدہ کائنات دی چادر تطہیر دی خیرات عطا فرمائے جو کسے دی نیک تمنا نیک آرزوے اللہ نبی لجپال دا صدقہ سونے دی مقدس آل دا صدقہ یاران رسول دی وفاما اور آل رسول دیاں دعاما اور میرے غوث پاک دیاں ادامہ دا صدقہ اللہ سب نو دعا جہانہ دیاں برکتہ نصیب فرمائے اچھی کبو آمین اور جڑے جوان قدم دا سہارا لے کے بیٹھن اللہ انہوں نے اگاں ہو کے بان دی توفیق عطا پتر جوانی میں چیزیں انج ہو گئی ہو تو بڑھے ہوئے ہیں تو سکی کرنا ہے اللہ اکبر اے ماشاءاللہ پورا گلدستہ ہے کوئی پھول اوتھی ہوئے کوئی پھول اوتھی ہوئے کوئی پھول اوتھی ہوئے تے او سجدہ نہیں تے او سارے پھول ایک گلدستے وچ کٹھے ہو جاؤں تے پھر او گلدستہ بڑا سج جاتا ہے یہ سارے پھول ہیں جڑے آل رسول دے پھلاں کلو خوشبو لین آئے تے حضور دی خوشبو تے حضور دے گھرانے دی خوشبو بے مثال او اسا خوشبو نال اپنے دل و دماغ نو معطر کرنا ہے مزین کرنا ہے مرصع کرنا ہے او ایسی خوشبو ہے کہ جنہ دی پسینے وچ بے مثل خوشبو ہے تو لہٰذا ہمہ تنگوش ہو کے میں قرآن پاک دی آیت تو اپنی تقریر شروع کرن لگا موضوع میں اندسی ہے خوش نصیب بچیاں دی دستار بھی ہے ماشاءاللہ اسے جانا تو ٹھیک اجازت ہاں ٹھیک ہے تھوڑی ڈیوٹی جو مک گئی یہ نعت خان جا سکتے ہیں کیونکہ نہ روزانہ جاؤں محفلہ میں جاؤں تو سا کدی کدی ساڑھے اڈے چڑھنا ہوتا ہے تو سی سوک لڑپو خانو جی اجازت ہے نقیب صاحب جانا چاہتے ہیں نعت خان جانا چاہتے ہیں سانو سارے انہوں چھٹی ہے ماشاءاللہ اچھا چلو جزاک اللہ
اچھا چلو تھوڑی موج میری طرف ہوئی اجازت ہے توجہ ہے میرے والے ماشاءاللہ سونے انداز وچ میرے پیارے بھائی نقابت کی دنیا دا ایک درخشندہ ستارہ عزیزم اسد طاہر صاحب اور فلک شیر سیالوی صاحب اور دیگر ثنا خان حضرات نے سلطانی صاحب بڑے سونے انداز وچ نعتاں پڑھیاں میں تقریر دا آغاز قرآن دی ایک آیت تو کرن لگا پھر جڑی میں آیت پڑھی ہو دا ترجمہ پیش کرنا ہے قرآن فرماندا ہے فبشر عباد قرآن سن کے بھی نا سبحان اللہ آکھی دے بشک ایڈا اچھی نہ آکھے ہوڑی آکھ لو لیکن قرآن سنیا اتنا خوش ہونا چاہیے اتنا کسے کلام تے خوش نہیں ہونا چاہیے جتنا کلام خدا تے کلام مصطفیٰ سن کے خوش ہونا چاہیے کیونکہ قرآن تے صاحب قرآن دا جوڑ بولو جوڑ کوئی نہیں پھر میں آیت پڑھنے لگا سورۃ الزمر دی اندر اللہ فرماندا ہے فبشر عباد میرے بندیاں نو میری طرفوں خوش خبری ہے کون فرما رہے ہیں سونے دا اللہ دا پیار نہ لو کون فرما رہے اللہ کریم میرے بندیاں نو بشارت ہے خوش خبری ہے کیڑی چیز دی تے کنہ نو بشارت ہے الذین یستمعون القول فیتبعون احسنا جنہ دے سامنے میری گل ہوئے تے او توجہ نال سنن میرا ذکر کیتا جائے میرے یار دا ذکر کیتا جائے میرے یار دے پیاریاں دا ذکر کیتا جائے تے او ہما تن گوش ہو کے توجہ نال گل بولو ایک قرآن دی آیت پڑھئے تاکہ تواڈی سارے دی توجہ قرآن دی اے آیت سن کے پوری توجہ ذکر ول ہو جائے قبلہ پیر صاحب توجہ وچ دو چیزاں حائل ہو دیا توجہ وچ دو چیزاں حائل ایک آجڑ موبائل ایک گھنٹی بگی ہوڑی جا کے جی میں محفل وچ بیٹھا تے دوسری گل جڑی توجہ وچ حائل ہوندی ہے وہ ہوندا ہے اپنا منصب کہ میں چودھری ہاں میں مار ہاں میں نمبردار ہاں میں فلاں میرا اے مرتبہ ہے میرا اے پروٹوکول ہے اے بھی توجہ اے چیز نہیں حائل ہوندی موبائل آف کر دیو جو دی گھنٹی بند کر دیو تے دوسرا جدوں بھی مسجد وچ آؤ انہاں محفلاں وچ آؤ اپنے منصب اپنے عہدے اپنے مرتبے او جتیاں والی جگہ تے رکھ کے ایتھے امین بن کے نہ آؤ زہرا دے بابے دے درد فقیر بن کے جتنا اپنی ہستی مٹا کے خدا دے گھر وچ تے مصطفیٰ دے ذکر دی محفل وچ بسو اتنا فیض لے کے جائے کیوں اے او بارگاہ ہے جتھے جبریل آوے نا کون آوے جبریل تے اللہ انہوں فرمائے جبریل درے بطول تے جاندہ پہ ہیں تو دستک دینی ہے تے اندروں آواز ہونی ہے من دکل باب بوا کھڑکان والیا کونے تے ناکھی میں فرشتیاں دا سردار
اے نہ کی میں طائر سدرہ، اے نہ کی میں روح القدس، اے نہ کی میں بیت المعمور دا خطیب، اے نہ کی میں فرشتیاں دا استاد، اے نہ کی میں تورات و انجیل و زبور دا حافظ۔ اندرو آواز آوے کون؟ تے نظرہ جھکا کے آکی بطول آنا خیاتو کا تیرے بچیاں دا درسی آیا ہے۔ واہ واہ اللہ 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 سبحان اللہ۔ اپنا پڑا انداز ہے، میں انہیں کوئی نہیں اکھنا واہ بیٹا واہ بیٹا واہ بیٹا، تُسی آپ پہ سبحان اللہ کھڑی میں آنا سبحان اللہ۔ بار بار میں انہیں تو انہوں داد دے دھروان میں تقریر کی سنونی ہے، بہار الجملہ میں کیا ہے کہ اینج کر کے درے بطول تے ببو، در بطول دے پتران دے بوبے تے ببو کہ کمی تے نوکر بن کے جتھے جبریل آگے آدھے زہرا تیرے پتران دا درسیاں۔ ہائے ہائے اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جس بارگاہ وچ مولا علی اپنے آپ نو پیش کرے، مولا علی علی السلام، تو کی یاد ہے؟ شاہ مردامی ہے، شیر جزدامی ہے، قوت پروردگار بھی ہے، ولایت دی بزم دے تاجدار بھی ہے، بے شک صاحب ذوالفقار بھی ہیں، ناطق قرآن بھی ہیں، کل ایمان بھی ہیں، فاتح خیبر بھی ہیں، شیر نر بھی ہیں، شیر ببر بھی ہیں، حیدر بھی ہیں، صفتر بھی ہیں، عرب دے جھومر بھی ہیں، ہاں ہاں حسنین دے پدر بھی ہیں، بطول دے شوہر بھی ہیں، کعبے دے گوہر بھی ہیں، شانہ بڑیاں نبی دے داماد بھی ہیں، امت دے استاد بھی ہیں، پر علی اپنا تعارف حضور دی بارگاہ وچ کی کریں دے انا عبدی عبید محمد، او دنیا والو میں محمد دے نوکرہ وچ ایک نوکر اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میں مصطفیٰ دے نوکرہ نوکر مولانا اشتیار رکھ دو، اتے رکھ رہو تو، لیکن توجہ میرے پر رکھ، توجہ ہے نا میرے پر۔ میں قرآن پڑھے آئے، قرآن تو ود ہور کوئی نہیں کہ پوری توجہ اللہ دے ذکر ول کرو۔ اس واسطے جدوں بھی محفلاں بڑیاں رکھ کر، لیکن محفل وچ عادت سمجھ کے نہ آؤ، محفل وچ عبادت سمجھ کے آؤ۔ بے شک سبحان اللہ۔ محفلاں اتنی ہوں دیاں پر جو سن قرب پاؤنا چاہیے ہے اسی کون دے نہیں۔ وجہ کی حضور دی محفل چو بندہ اٹھ کے جاوے تے تبدیلی نہ آوے، رنگے حسین نہ چڑھے، او خوشبو نہ آوے۔ وجہ اے ہے کہ ایک اندیے توجہ تے ایک اندیے شوجہ، او توجہ ساڑھی گھٹ اندیے تے شوجہ ساڑھی باڑی۔ اسی جنہ فیض لینا چاہیے لے کے، میں ایک شعر پیش کر کے آیت پڑھنا، ہائے اعظم چشتی رحمت اللہ علیہ دا شعر ہے جی اعظم عادل، ہائے اعظم عادل، ہر ایک کو مجسر کہاں اس در کی غلامی۔ ہائے ہائے واہ واہ جوانو علی اکبر تے نوکر بن کے ذرا اچھی بول لو۔ اس نڑوات میرے کو توڑی توجہ دیوان دا جملہ کوئی نہیں کہ علی اکبر دی نوکری وچ، ذرا بولو سبحان اللہ سبحان اللہ۔ ہر ایک کو مجسر کہاں اس در کی غلامی، اللہ اللہ اس کوچے کا تو درباں بھی جبریل امی ہے۔ اللہ سبحان اللہ۔
پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ دا نام سنے اپنے وقت دا غوث ہویا اپنے وقت دا کتب ہویا عالمہ دا سردار ہویا سبحان اللہ بڑے بڑے مولویاں نو مرزا قادیانی نک دے چنے چبا چھڑے اور جدو میرے علی آیا تو فرمایا علی دا میر آیا ہی میرے سامنے تے اندر آتا ہے اس شیر دے سامنے میں کوئی نہیں جاؤں شان میرے علی کے دی موضوع ہویا تو پھر میں سارا عرض کرسا آج میں جڑی گل کرنا چاہنا ایڈیاں شانہ دا مالک میرے علی یہ دے پہ پیر سیال ناز کرے پیر سیال مرید تا پیر تے ناز کرتا ہے اے او ہے جدے تے پیر ناز کرتا لیکن اپنے آپنو سرکار دی بارگاہ وچ کیویں پیش کر دیں آدن نات سونی لیکن آدن ایو رتبہ ہے ہر کامل بلیدہ ہاں میں سگ مدینے دی گلیدہ اے میں 10-15 منٹ لا چھڑن کہ محفلاں وچ آؤ تے اس ذوق سگ بن کے کمی بن کے منگتے بن کے کسے بوئے تے منگتے بن کے جب یہ تو تھے نکھرا بکھاویے تے گھر والا کچھ نہیں دیندہ جھک کے جب یہ تے سائیں مہربانی کا یہ کوئی زمانے دا کنجوس بھی ہوئے نا تے منگتے دو منگن دا وال ہوندو تے او دے کڑی بھی کڑا لیندہ ہے تے اسی تا کریمہ دے بوئے تے آئی بیٹھے ہیں اسی تا لجپالا دے بوئے تے آئی بیٹھے یہ میں ادب سکھا چھڑی ہے کہ جس محفل جاؤ رسمی طور تے نہ جاؤ اے سوچ کے جاؤ کہ ہو سکتا ہے یار اے محفل میری بخشش دا ذریعہ بن جائے زندگی دا کوئی پچھلے دنوں میں میرے ماما جی فوت ہوئے فجر دی نماز پڑھ کے گھر آئے بلڈ پریشر دے مریضان بیوی نو آکھے رہے میرے واسطے دوائی لایا او صرف کمرے وچ بڑی تے آئی تے او بلڈ ودیا شریان پھٹ گئی چند گھنٹے تو بعد فوت ہو لیکن ان ساری زندگی اساں اے اکسائیں نماز فجر با جماعت پڑھ کے بندہ اپنی یاد ایسی چھوڑ کے جائے سزا تے نہیں رہتے رہا انہا محفلہ میں انج ببو کہ تو اڈا بمن دنیا نو یاد رکھے تمہید لمبی ہو گئی قرآن دی میں آیت پڑھئے جس گھرانے دی تعریف بستے اسی کٹھے ہیں اس گھرانے دی صرف میں نہیں تعریف کر رہا صرف شاہ جی تعریف نہیں کر رہے صرف بزرگ علماء اسفیاء اتقیاء نجبا شورا علماء نہیں بیان کر رہے او ایڈا اچھا گھران ہے کہ او دی شان خود خدا بیان واللہ رائے دے لوگو اے جڑا کم پہ کر دیو نا اے سنت خدا خدا خود میرے نبی دے گھرانے دی عظمت بیان کر سبحان اللہ تیسرا سپارہ ہے آیت مباہلہ ہے مشہور آیت ہے عیسائی بارگاہ مصطفیٰ وچ آئے تے میرے آقا نال اللہ دی توحید تے انہاں دی گل ہوئی میرے نبی نے انہاں نو دلائل دیتے او وحدہ لا شریک ہے او دا کوئی شریک نہیں ذات چوی وحدہ صفات چوی وحدہ بندگی دے لائق بھی ہو سجدے دے لائق بھی ہو لیکن عیسائی مطمئن نہ ہو اللہ دی غیرت گوارا نہ کیتا کہ میرا سونا نبی او دا چہرہ سامنے ہو گئے او دی زبان بچو میری توحید دی گل بھی نکلے
تے پھر اے مطمئن نہیں ہوئے. اللہ فرمائے سونا انہوں مبالے دا چیلنج کرو. اے تواڈی گل تانوں ویکھ کے بھی مینوں نہیں پہ مندے. تو تا میری قدرت دا شاہکار اعظم ہے سونیا تے اے تینوں ویکھ کے مینوں نہیں پہ مندے. محبوبہ انہوں آکھو چیلنج جے تسی بھی اپنے پتر لے آؤ میں بھی لے آؤں. تسی بھی اپنی عورتاں لے آؤ میں بھی اپنی بیٹی لے آؤں. تسی بھی اپنی جاننا لے آؤ میں بھی اپنی جاننا لے آؤں. مبالہ کر لینے ہیں حق دا بول بالا ہو جائے گا کفر دا منہ کالا ہو جائے گا. سبحان اللہ سبحان اللہ. میرے آقا نے چیلنج کیتا انہوں نے چیلنج منظور کر لیا. وقت آیا ہے ٹائم آیا ہے. میرے اور تواڈے پیارے آقا جناب نبی اکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے تیاری فرمائی ہے. ذرا نقشہ اپنی اکھاں دے سامنے رکھو. میرے آقا نے فرمایا اے میرے پیارے حسن جینا نہ جان. فرمایا میرے سجے آ جاؤ. اے میرے پیارے حسین تسی میرے کھبے آ جاؤ. اے میری پیاری فاطمہ تسا میرے پیچھے چلنا ہے. جتھے جتھے میں قدم رکھا زہرا تو میرے قدمہ تے قدم رکھنا ہے. مولا علی نو فرمایا علی تو بطول دے قدمہ دے کتے قدم رکھنا ہے. اگے نبی ہے سجے امام حسن ہے کھبے امام حسین ہے پیچھے بطول ہے اونا دے پیچھے زوج بطول ہے. اے 5 ہستیاں چلیاں نے. اللہ تانوں برکت دے وے اللہ تانوں اجر دے وے. جدوں اے 5 ہستیاں چلیاں نے تے اے کون نے؟ اے 5 ہستیاں خلاصہ کائنات نے. اے 5 ہستیاں مرکز کائنات نے. اے 5 ہستیاں روح کائنات نے. اے 5 ہستیاں مقصود کائنات نے. بیدم نے کیا سی بیدم یہی تو 5 ہیں مقصود کائنات. سبحان اللہ. محمد علی فاطمہ حسن و حسین. سبحان اللہ. اے 5 ہستیاں جدوں چلیاں نے میرے آقا چلن لگے تے فرمایا بطول تو میرے قدمہ دی اتے قدم رکھ. سونیا اے دے وچ کی حکمت ہے؟ فرمایا تو پردے داراں دی سردار ہے. جدوں حیا دی گل لونی ہے کائنات دی عورتاں وچ حیا وچ پہلے نمبر تے اے بطول تیرا نا آنا ہے. حیا دی ملکائیں حیا دی مجسمہ حیائیں. تیرے اج تک پیر دی تلی نو زمین نہیں بیکھیا. تیرے اج تک پردہ انائے کہ اج تک آسمان نے تو انہوں نہیں بیکھیا. اے پیاری سیدہ تواڈے پردے دا اے عالم ہے. اے پیاری فاطمہ میرے قدمہ دی اتے قدم رکھو. تواڈے قدمہ دی اتے علی قدم رکھے. کیوں؟ زمین بیکھے مصطفیٰ دا قدم نظر آوے آسمان بیکھے مرتضیٰ دا قدم نظر آوے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. قرآن وچ اس نقشے نو بیان کیتا ہے قل تعالوا ندعو ابناءنا. تسی بھی اپنے پتر لے کے آؤ. وَأَبْنَاءَكُمْ میں بھی اپنے پتر لے کے آنا. حضور دے شہزادیاں نو اللہ نے نبی دا پتر فرمایا ہے. ہین بطول دے پتر پر خدا فرماندے سونیا انہاں نو کہو ابناءنا وَأَبْنَاءَكُمْ میں بھی اپنے پتر لے کے آ رہے ہاں. تسی بھی اپنے پتر لے کے آؤ. وَنِسَاءَنَا
نساءکم تسی بھی اپنی عورتاں نو لے کے آؤ میں بھی اپنی بیٹی نو لے کے آؤ ناما وَأَنفُسَنَا تسی بھی اپنی جانا لے کے آؤ وَأَنفُسَكُمْ میں بھی اپنی جان لے کے آؤ نا ثُمَّ نَبْتَهِلْ اللہ دی بارگاہ وچ دعا کرنے ہے لعنت اللہ علی الکاذبین آمین جھوٹیاں تے خدا دی لعنت ہے بس پھر کی ہویا ہے جدوں آستانے کرم چوئے 5 ہستیاں نکلیاں نے 5 ذاتاں نکلیاں نے کائنات دی جان نکلیاں نے تے عبدالمسیح پادری عیسائیاں دا بہت بڑا پادری ہے انہیں جدوں نورانی چہرے ویکھے اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ حیران ہے جبریل بھی در زہرا کے پہ جا کر میں کس کو پکاروں یہ تو سارے ہیں محمد جدوں انہیں نورانی چہرے ویکھے نے نورانی صورتاں ویکھیاں نے تے او کی آکھدائے آدھائے او پادریو اگر بچنا چاہتے ہو تے مبالہ نہ کرنا میں بیدہ پیاما اگر مصطفیٰ کریم نے بد دعا کر چھڑی اے جڑیاں 4 نالستیاں نے انہوں نے آمین آگ چھڑی تو اڈانا ہر پہ غلط دی طرح مٹ جائے گا تباہ ہو جاؤ گے برباد ہو جاؤ گے تسی زمین وچ اتر جاؤ گے قیامت تک تہاڈا نام مٹ جائے گا انہاں نال مباہلہ نہ کرو سبحان اللہ ایڈے سونے چہریاں والے ہائے ہائے اللہ اے سچے نے آلہ نے عربہ نے تو حضرات گرامی قرآن نے انہاں دی عزت و عظمت دا ذکر اس انداز نل کیتا ہے اگر میں جامع تے آیتہ مزید پڑھا لیکن آؤ میں اگے بات چلانا چاہنا ماں انہاں ہستیاں دا ذکر پھر میرے آقا نے کر دیئے کی ارشاد فرمایا ہے حسین پاک نو جھولی وچ لے کے توجہ حدیث مبارک توجہ نہ سنو آیت سن لئی جائی حدیث پیش کر لگا میرے نبی نے جھولی وچ بٹھا کے حسین نو جھولی وچ بٹھا کے کی فرمایا ہے فرمایا ہاذا حسین سبحان اللہ ہاذا حسین اے حسین فاعرفوه انہوں پہچانو وبدلوه اے دی فضیلت نو سمجھو ونصروه اے دی مدد کرنا او جوانوں کتنیاں تاکیدہ نے فاعرفوه انہوں پہچانو وبدلوه اے دی فضیلت نو سمجھو ونصروه اے دی مدد کرنا اللہ تو نو برکت دے وے توجہ فرمائے کون حسین جدہ فی الجنہ اے دا نانا جنتی جدتہ فی الجنہ اے دی نانی جنتی ابوہ فی الجنہ اے دا ابو جنتی امہ فی الجنہ اے دی امہ جنتی ابوہ فی الجنہ اے دے چاچو جنتی امتہ فی الجنہ اے دیاں پپیاں جنتی خالہ فی الجنہ اے دے مامو جنتی خالاتا فی الجنہ اے دی خالہ جنتی ہاں وَأَخُوهُ فِي الْجَنَّةِ اے دے بھائی جنتی وَإِخْوَاتَهَا فِي الْجَنَّةِ اے دی بھینا جنتی وَآلُهُ فِي الْجَنَّةِ اے دی آل جنتی ایک لفظ وچ ویکھو وآلہ فی الجنہ اے دی آل
ایتھے ہی بس نہیں دریائے رحمتہ جوش تساں 1440 ہجری وچ بہ کے مسجد ذکر پہ کر دیو آج تو 1435 سال پہلے مدینے وچ بہ کے حسین پاک نو جھولی وچ بٹھا کے مسجد نبی دے منبر تے میرے نبی فرمایا وَمُحِبُّهُ فِي الْجَنَّةِ اے دے نال پیار کرنے والا جنتی اینا نڑ پیار کرنے والا اچھی جڑے ہونا چاہتے ہو ذرا بولو تے ایتھے ہی بس نہیں اگلے جملے تے مزید کلیجہ ٹھر جاسی فرمایا وَمُحِبُّهُ فِي الْجَنَّةِ اے دے نوکر دان نوکر بھی جنتی اے دے نڑ پیار کرن والے نال پیار کرنے والا بھی بولو جنتی تو صرف جنتی نہیں ایک حدیث اور سنو پھر میں واقعہ کربلا تو بعد جڑی گل میرے ذمہ لائیے وہ میں پیش کرنا میرے آقا نے انج امام حسن بیٹھن حسین بیٹھن میرے آقا پر میں من احبہ نہیں جڑا میرے نال پیار کرے وَأَحَبَّ حَازَئِينَ جڑا میرے انہا شہزادی نال پیار وَأَبَاهُمَا جڑا انہا دی ابے نال پیار کرے وَأُمَّهُمَا جڑا انہا دی اممہ نال پیار کرے کَانَ مَعِي فِي دَرَجَتِي يَوْمَ الْقِيَامَةِ او جنت وچ میرے محل وچ میرے نال ہو سی او جنت وچ میرے محل وچ میرے غور کرنا امت نو کچھ لوگا لڑا چھڑے او پتر رام لڑو امت نو کچھ لوگا لڑا چھڑے ہے میرے آقا فرمایا او جنت وچ میرے سارے بولو جنت وچ میرے اساں تساں تے جاؤنا نا مرن تو بعد پہلے حساب ہونا ہے تے پھر جنت تے قیامت تو بعد لیکن حضرت ابو بکر تے حضرت عمر آج جی حضور دینار جنت روضہ مصطفیٰ کی یہ اچھی بولو جنت کی رشک جنت عرش لڑو آلہ کعبے نلو آلہ جنت نلو آلہ 14 طبق دی کائنات نلو آلہ پھر منو جی او آل بیت دے محب نہ ہوندے تے نبی دے روزے وچ نہ سوندے توجہ ہٹے نہیں میں تو اڈا خیر خواہ تو انہوں مسئلہ پہ سمجھانا اگر ابو بکر و عمر آل بیت دے محب نہ ہوندے بطول دے نوکر نہ ہوندے حسنین نر پیار نہ کرتے ہوندے تے اور روزے وچ نہ سوندے اور نہ دا روزے وچ سونا اس گل دی دلیل ہے او نبی دے بھی وفادار نے نبی دیال دے بھی وفادار انہاں دی وفا وچ شک بولو کیوں انہاں دی وفا دی گواہی قرآن دے یہ آنکھوں تے میں دو ایتا پڑھا تھا عقیدہ بھی پکا ہو جائے قرآن نہ میری گل نہ دوے کسے دی گل قرآن مامی قرآن نو مننا تسی بھی من لے ہو
ہر مسلک والا جڑا کلمہ پڑھتا ہے قرآن نو مندا ہے. قرآن نے جتھے مولا علی دی شان دسیے اوتھے قرآن نے صدیق اکبر دی شان بھی. جڑے نے سبحان اللہ پہنے تھوڑی طبیعت خراب ہے. اللہ تعالیٰ بھلا کر. ہجرت دی رات جدو میرا نبی چلیا نا مکے چو نکلن لگے تے فرمایا علی جی سونا. فرمایا اے مکے دے لوگاں دی امانتہ ہیں میرے کول تے اے میرے بستر تے سو تے امانتہ رکھ تے سو جا تے صبح امانتہ واپس کری. علی بستر تے سو گئے. مولا علی فرماندے نے ایڈی سکھ دی نیندر زندگی وچ نہیں. اچھا حضور شاہ جی تھوڑے دادا جی جنہ دا تھانو فیض حضور غوث پاک شہنشاہ بغداد آپ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز. اے میرے مولا علی دا پتر ہے. اے دی یہ شان ہے تے مولا علی ولیاں دا سردار ہے. پر اج سائیں گئے ولی راتاں نو جاگ دینا علی سو گئے. یا علی کیوں ستے ہو؟ فرمایا اج سائیں فرمایا سو جا. اج جاگنا عبادت نہیں اج سونا عبادت. عبادت تا یار دے آنکھیں لگنا ہے. یار آکے سو جاتے او عبادت, یار آکے اٹھ جاتے او عبادت. علی سو گئے. یا علی ایک دشمن ہوئے تے بندے نو نیندر نہیں ہوندی تے تواڈے تے سجے کھبے 40 دشمن کھڑا ہے. فرمائے اے دشمن میرا کی بگاڑ سکتے ہیں؟ میرے مصطفیٰ نہیں فرمائے علی سو جا صبح اٹھ کے امانت واپس کری. اے تا 40,000 بھی آ جاوے تے میرا وال بھی پنگا نہیں کر سکتے کیونکہ سائیاں فرمایا صبح ہونی ہے. سائیاں فرمایا صبح فرمایا نہیں منی پوچھ کیسا. اچھا علی سونا تے رب جلی نو علی دا سونا ایڈا پسند آیا. اللہ فرمایا جبریل جی مولا. فرمایا جا علی دے سرانے وال کھڑا ہو جا. میکائیل جی مولا تو قدمہ وال کھڑے ہو جا. آج علی سوسی فرشتیاں دے سردار علی دا پیرا دے سے. ایک قدمہ وال ایک سرانے وال تے دو میں آج علی دا پیرا پہ دن دن تے ایتھے ہی بس نہیں. قرآن دے دوجے سپارے وچ اللہ علی دے سون دا ذکر قرآن چکے. جس توجہ ہے تے آج بچیاں دی دستار بھی ہونی ہے. کچھ بچیاں ناظر قرآن پڑھے ہے تے میں آیت پڑھا چاہتا. فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ. فرمایا علی نے اج اللہ نال سودا کیتا ہے. اپنی جان نبی دے ناتے بیچ چھڑیے رب نو دے چھڑیے اللہ دی رضا واسطے. ہن علی بستر تے ستا ہے. علی تو صدقے علی دے درد کتیاں تو صدقے علی دی دردی ہر چیز تو صدقے علی نو بستر ملے ہے. توجہ ہے قرآن دوجا سپارہ ہے. قرآن علی دا شان ہے. سنیے دیتے قربان ہے. توجہ ہے میرے بھائی. اے دوجا سپارہ میرے بھائیو. ان داما سپارہ تے سورت توبہ داما سپارہ تے سورہ توبہ. میرا نبی نکلے آئے. صدیق
صدیق پاک دے دروازے تے آئے نے اجے سونا بوے تے آیا ہے صدیق بوہ کھول چھڑے آئے میرے نبی فرمایا صدیق ستا نہیں سونیا میں اج دج نہیں جاگدا پیا مینوں تے 7 سال ہو گئے نہ جاگ دیاں فرمایا کیوں عرض کیتی سونیا ایک دن علی تے میں تواڈے کول بیٹھے اسے تساں فرمایا ایک رات ہونی ہے میں مکہ چھڑ کے ہجرت کر کے مدینے چلے جانا ہے ایک نو بستر تے سمانا ہے ایک نو نال لے جانا ہے ادھر دا جاگدا پیا تے دعاواں پیا کرنا یا اللہ جدو او رات آوے یا بستر تے سمن والا بناوی یا نال جامن والا بناوی میں ستا نہیں یار آوے تے کدھئی بوانا کھڑکونا پوے ادھر دا جاگدا پیا میرے نبی فرمایا ابو بکر مبارک ہوئی بسترہ علی نو مل گیا ہے نال تو جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نال تو جانا ہے اور اے جڑا نال صدیق ٹوری آئے انہوں دامے سپارے وچ عاشقو اللہ نے بیان کیتا ہے فرمایا اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُوا لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا جدو یار ہجرت کر کے نکلے آئے غار وچ گئے آئے یار نے یار نو فرمایا ہے غم نہ کر ان اللہ مانا اللہ ساڑھے نالے او آیت وچ شان علی اس آیت وچ شان صدیق او دے وچ فضیلت علی اے دے وچ فضیلت صدیق او بھی قرآن اے بھی قرآن او تھے علی دی شان اسی قربان اے تھے صدیق دی شان اسی قربان توجہ ہے کہ کوئی ہون قرآن آکے ثانیت نہیں اس یقول لصاحبہ ابو بکر نبی دا صحابی ہے غام نہ کر اللہ ساڑھے نالے توجہ ہے جی کسے دے سامنے صدیق دا نہ لیا جاوے تے او دے چہرے دا بلب فیوز ہو جاوے اے تو جو او دے چہرے دا بلب تو سمجھو اے اندرو تاراں کٹیوں یعنی ایمان آلیاں کنیکشن جڑی ہو یا نہیں تے کوئی یا علی سنے تے او دے چہرے دا بلب پیوز ہو جاوے او دی بھی تار کٹی ہوئی ہے سنی اپنی قسمت تے ناز کر علی دا نہ آوے پھر بھی کلیجہ ٹھر دے صدیق دا نہ آوے پھر بھی کلیجہ کیوں علی نبی دا ویر ہے صدیق نبی دا وزیر ہے سنی دو ماتے نال پیار کرتا ہے تو جو میں ان شعر پیش کر کے بات نوں اگے چلانا توجہ اس واسطے ساڈا عقیدہ جیدہ لقب فاروق اعظم ہے ہر پسم دے وچی زی شانے جن دین تو سب کچھ قربان کیتا اس مرد نام عثمانے اسی ہاں حبدار شریفاں دے صدیق
دا بہوں احسانے او جڑا نام علی تو سڑدائے ساڑی سمجھ دے وچ شیطان توجہ ہے میرے کہیں علی دا نام ہے نا سر کھلک سن جوماڑی سرکار ستر سدھی کر سن داڑی کھلک سن علی دا نام سن کے تے سنیے علی دا نام ہے ہائے ہائے چہرے تے نورانیت وجہ سے کیوں ساڑھے سیال شریف دے خطیب مشتی شاہ کمال دی گل کیتی ہے او آدن آلہ ہے کون کون آلی ہے کون کون زہرا کے در پہ دیکھ سوالی ہے کون کون نعرہ لگا کے حیدری مشہدی تو دیکھ چہرے بتائیں گے حلالی ہے کون کون میرے خواجہ قمرالدین تے فرمایا نا گوجرے دے مولوی نو مناظرہ چھڑ کمرے وچ بہ کے درود تو بھی پڑھ میں بھی پڑھنا سلام تو بھی پڑھ میں بھی پڑھنا علی نو تو بھی پکار میں بھی پکارنا یا علی بیٹھ لے یا علی بکھا جا نعرہ تکبیر فرمایا یا علی بیٹھ لے یا علی بکھا جا فرمایا ایتھے بے کے علی نہ بکھاما پیر پٹھان دا نکر راکھی آج علی کو پوچھنی علی تیرا ہے یا میں آئے علی کو اتنا اپنے سائیاں دی غلامی تے مانے اتنا ناز ہے کہ جدوں پکارنا ہے سائیاں پردے ہٹا کے جلوہ بکھا چھڑنا پردے بکھا ہٹا کے جلوہ بولو بکھا چھڑنا اس واسطے سجنوں قبر والی منظر بڑی اوکھی نے میں توڑے سامنے گل کرنا فیصلہ تسی چکرے ہے حضور میں 2014 وچ بغداد محلہ کربلا محلہ نجف اشرف حاضر ہویا تے میرے نال جنگ دا ایک ساتھی جا دوسرے مسلک دا ساڑھے اسی کاپلے وچ کٹھے اسے میں نے جدو کربلا شریف گئے نا تو جنگ دا بابا 60-65 سال دی عمرہ میں نے دا کاری ایک کربلائی میں کہا ساری زندگی کربلانے دی نوکری کیتی ہے انہاں سائیاں دی مہربانی انہاں روزے تے بلایا ہے آج میرے بخت دی معراج ہے پر بابا جی گل کر انہیں کیا پترہ اے کربلائی وی میل ایتے وی میل ایتے وی میل ایتے وی میل ایتے جڑا ایتھے دفن ہو جاوے ہو جنتی جڑا وی میل تک حسین دے روزے دے قرب و جواری دفن ہوئے جنتی میں کیا بابا تھوڑی گل کی تیا 50 میل بھی یاکھے تے منن واسطے تیارا 100 میل بھی یاکھے حسین تے روزے تے قرب و جوار دفن ہو جاوے میں مڑ بھی منن واسطے تیارا پر تینو غازی عباس تے روزے دی قسم تینو اکبر دی جوانی دی قسم تھوڑا جا انصاف کر جڑا 20 میل دفن ہوئے او جنتی ہے تے جڑا حسین دے نانے دے روزے وچ نال تک
او لوگوں میرا اگلا جملہ سن لو، جیڑا مدینہ ویکھ کے آوے 8 دن مدینے رہ کے آوے او دی اکھاں دی زیارت کرنا ثواب، او دے ہاتھ چومنے ہیں، او دیاں دعوتاں پکانے ہیں، او نو ہار پہنے ہیں۔ بھائی صفدر پوچھئے بے کیوں ہار پہ پہندی ہو؟ بندہ تے ہوئے جڑا واللہ راما وچ 50 سال گزارے اس اگے تے نے ہار پائے، اگے تے نے چومیاں۔ او تسی اکسو یار 8 دن روزہ ویکھ کے آیا، مسجد ویکھ کے آیا، نبی مدینہ ویکھ کے آیا، انصاف کرو جڑا 8 دن روزے نو بارو ویکھے او چپڑ دے قابل ہے تے جڑے 1450 سال تو روزے بیچ ستے پہن ہونا دا کیشا۔ کچھ تھوڑا جا انصاف بھی کیتا کرنا، اللہ عقل دیتی ہے، ذرا سوچو۔ اصحاب کاف دا کتا اونا دے بوے دی چوکٹ تے بوے تے جنتی، جڑے محمد دے کول سمو میں کسی نے گال تا نہیں کردی، میں تے درد دل نر پیغام پہ دینا، نہ آل دا منکر بنی نہ اصحاب دا منکر بنی، آل دا بھی نوکر بنی اصحاب دا بھی نوکر بنی۔ انشاءاللہ عمل وچ کمی بھی ہوئی تے انہاں دی محبت تے عقیدے سونے دی برکت نال بیڑا پا۔ اللہ توڑا بھلا کرے، ہے توجہ؟ فضائل زندگی یا مک سکتی ہیں، فضائل نہیں مک سکتی۔ ان مصائب دے 2 جملے کہ میرے آقا امام علی مقام دی شہادت تو بعد جدو پاک بی بیاں نو قیدی کیتا گیا، بس اپنی نگاہ کربلا والے اور جوڑو تو میرا جملہ سنو، کسے خاندان تے قبیلے دی ایک عورت قیدی ہو جاوے نا تے پورا خاندان ہل جاندہ ہے کہ یار ساڑی برادری دی ایک دھی قید ہو گئی، ساڑے خاندان تے ساڑے قبیلے دی بچی قید ہو گئی ہے، 10 بندے قید ہو جاندے تے ایڈا سن دکھ نہیں سی۔ پر واللہ راہ والے ہو، ذرا او وقت یاد کرو جد رسول دی بیٹی زینب قید ہو گئی، پاک بی بیاں قید ہو گئی۔ جڑا نبی ہرنی نو قید وچ بیٹھ کے بے قرار ہو جاوے، جدو او دیاں دیاں قید ہوئی اس سے میرا نبی روزے وچ کتنا بے قرار ہویا اس سے۔ ظالمہ نے قیدی بنا لے، سیدہ جدو کربلا وچ ٹرن لگی ہے نا، کدی اپنی قید ول ویکھے تے کدی اکبر دے جسم ول ویکھے، کدی اپنی قید ول ویکھے تے کدی حسین نو ویکھے، کدی غازی عباس نو ویکھے۔ جدو اپنے ویر حسین دے جسم دے کول گئیاں تے مدینے ول منہ کر لیا تے عرض کی تھی یا جدی یا جدی یا جدی، نانا تیرے کدیاں تے کھیڑڑ والا حسین اور کربلا دی مٹی تے لیٹے ہیں۔ تسی یکم محرم تو آنسو بہان لگے ہو، آج سفر بھی مقدہ پہ ہے، لیکن تو اڈیاں کانو سلام جڑیاں غم حسین وچ آنسو بہان دیا،
روایت وچ آندا ہے جدو زینب عالیہ نے نانے دے روزے ول منہ کر کے پکاریا نا یا نانا، تیری جھولی وچ کھیڈن والا، تیرے لبانو چوسن والا، جنتی جوڑے پامن والا اج کربلا دی مٹی تے ستا ہے تے نانا کسی دی دھی ایڈی مجبور نہیں جتنی فاطمہ دی دھی مجبور ہے کہ اج بہن نو بھرا دفن کرن دا موقع بھی نہیں دیتا جا رہے۔ اپنے ویر حسین بل تک کے آدھیے ویرا میرے نر رس نہ جامی، میرے نر نراز نہ ہومی، اج تیری بہن ڈاڈی مجبور ہے، اج کربلا تو جا رہی ہے پر مینوں تینوں دفنان دا موقع نہیں دیتا جا رہا۔ ہن اگلا جملہ سن کے تسا تڑپ جانا ہے۔ قبلہ شاہ حسین جی یہ جملہ میں مسجد حسین چ پڑھیا، ایک جوان رو کہ مینوں آدھے کاری بس کر کے نہیں ساڈا کلیجہ نہ پھٹ جائے، ساڈے سینے وچ غم حسین دا طوفان آ گئے، کتے کسے دا دل نہ پھٹ جائے۔ میرے دوستو سیدہ زینب عالیہ ویر دے جسم نو ویکھ کے کہندیاں ویرا تیرے تو کچھ نہیں بچایا، آنو محمد دیتے نے وطن دیتا ہے، پیاسی رہیاں تیرا ساتھ دیتا ہے، کچھ نہیں بچایا، ایک چادر سر تے بچی ہے، یہ ویرا آنکھیں تا چادر لا کے ایدہ تینوں کفن پوا چھڑا، اے چادر تیرے جسم مبارک تے پا چھڑا، ایدہ تینوں کفن دے دے ماں، انج کر کے چادر نو ہاتھ پایا ہے، زمین رو پئیے، آسمان کم گیا ہے، ہوران دے کلیجے تہل گئے نے، فرشتیاں دیا چیخاں نکل گئیاں نے، یا اللہ کی یومن لگائے، حسین دے سر بچو آواز آئی، زینب چادر نہ لاوی، او دی دھیے جدا اقبال ننگوے، سورج نہیں چڑھدا، چادر نہ لامی، کپن مویا نو دیتا جاندہ ہے، تیرا ویر مردہ نہیں، تیرا ویر زندہ ہے۔ ایک کافلہ چلدا چلدا دمشق وچ پہنچے، شرابی شراب دے نشے وچ دھت ہو کے اپنے تختے بیٹھے تے آدھے شام نو پردے دارہ نو بازار وچ کھڑا کیتی رکھو، صبح میرا دربار لگ سی تے لائے۔ صبح دربار لگ سی تے لے ہو۔ امام زین العابدین فرماندن اس قافلے وچ دو منزلہ ایسیاں آئیاں کہ جڑیاں میں نے زندگی بھر نہیں پڑی۔ ایک اور رات جدو دمشق دا بازار سی تے ساری رات میری پپو قید دی صورت کھڑیاں رہیاں، ایک او میں نو وقت نہیں بھولتا جدو میں نو سکینہ کہندی سی ویرا نانے دے روزے تے کدو جسے گئے۔ اے دو مقام میں نو نہیں بھول۔ رات گزری، امام زین العابدین دے نل ظالم نے گفتگو کی تھی، حالات بدل دے ویکھے،
تو امام زمانہ نے فرمایا، امام زین العابدین نے فرمایا جمعہ دا خطبہ مینوں دے من دے۔ اس نے کیا دیو، میرے امام نے خطبہ دیتا، دمشق دے لوگاں دیا چیخاں نکل گئی۔ اس نے حالات بدل دے ویکھے، جلدی جلدی مؤذن نو کہ اذان پڑھ۔ انہیں اذان شروع کی تھی، جدو اذان وچ کملی والے دا نا آیا نا، پر میں مؤذن ایسے نا دا واسطے ذرا چپ کر جا، رک جا۔ فرمایا یزید شہر تیرا، تخت تیرا، ظاہری حکومت تیری، پر تو نام مٹاؤنا چاہنا ہے۔ شہر تیرا، مؤذن تیرا، نام میرے نانے دا گونجدہ پیا۔ تو کیویں نام مٹا سکتا ہے؟ نماز ہوئی، امام علی مقام امام حسین نو دے شہزادے نو سیدہ نو انہیں کیا میں تو انہوں واپس بھیجنا چاہنا، میرے کل رانا جے یا واپس جاؤنا جے؟ فرمایا جتھے خون حسین دی، خون حسین دشمنان آل بیت رہندے ہو من امام حسین نو شہید کرنالے رہندے ہو من، اساں اتھے نہیں رہنا، اساں نانے دے مدینے جاڑ۔ انہیں حضور دے صحابی حضرت نعمان بن بشیر جڑا آل بیت دا بڑا ہی محب سی، محبت آل بیت رکھن والا سی، انہوں نے کیا اس قافلے نو لے جاؤ۔ قافلہ چلیا، چلدیاں جدو کربلا تو پچھے آیا تھے ایک عراق تو سیدھا رستہ مدینے میں ایک کربلا والو ہو کے جاندہ ہے۔ انہاں کیا کربلا والو ہو کے جانا ہی نہیں یا سیدھیاں؟ امام زین العابدین نے پھپھو کو پوچھے پھپھو کیڑی پاس جانا ہے؟ پر میں پہلے کربلا جاؤں۔ بس دل تے ہاتھ رکھنا، جدو ایک قافلہ کہہ دی واپس کربلا آیا تے سیدہ زینب عالیہ دے سامنے اوہی دا والا نقشہ آ گیا تے رو کے فرمائے ایتھے میرے اکبر نو برچھی لگی، ایتھے میرے عباس دے بازو کٹے گئے، ایتھے میرے قاسم دے ٹکڑے ہوئے۔ شاہ جی اللہ سانو سارے انو بار بار لے جائے، میں او جامع ویکھین جتے علی اکبر گرے، آج بھی چیخا نکل جاندین جتے عباس دے بازو کٹے گئے، جتے حسین دے گلے تے ظالمہ خنجر چلایا، سیدہ نالے روندین تے نالے کہندین اے او جگہ ہے جتے مصطفیٰ دا سارا چمن اجڑ گیا، باغ نبوت دے پھل کملا گئے، زہرہ دے چمن دیا کلیاں مرچھا گئیاں۔ حاضری دیتی، وہ سارا نقشہ سامنے آ گیا۔ پھر ایک قافلہ چلیا، چلدا چلدا مدینہ طیبہ دے جدو قریب پہنچے آنا، کسی نے کیا سگرا تیرے ویر ہوتے پہ، سگرا تیرا بابا ہوتا پہ۔ امام علی مقام دی بیٹی سیدہ سگرا نے اپنے ابو واسطے سیج بچھائی، اپنے ویر علی اکبر واسطے جگہ بڑھائی، اپنے ننے ویر اصغر دا پنگوڑا صاف کیتا۔ ایک ارمان نے کہ میں اپنے ویر اکبر نو آکھنا ویرا بہنا نل انجتے نہیں کریدا، میں ابو دے ہتھاں نو چم کے آکھنا بابا بڑیاں دیرہ لائیا جے، پر پھر کی ہویا ہے؟ سیدہ نے جوئی میں کیا جڑے 40 کچاوے بھری کے گئے سن او خالی کچاوے پہ ہوندے۔ مدینے والے کہندن ایک اودن مدینے وچ قیامت آئی سی، جدو حضور دا وصال ہویا تے ایک اودو قیامت آئی جدو نبی کریم دی آل دا ایک قافلہ لٹیا ہویا مدینے آئی۔
سدھا قافلہ نانے دے روزے تے گیا، سلام پیش کیتا، سارے دکھڑے سیدہ نے سنائے، نانا تیری آل تے انج ظالمہ ظلم کیتے۔ پھر امی فاطمہ دی بارگاہ وچ عرضہ کیتی، پھر ویر حسن نو ایک بات سنائی، مدینے دے وچ عجیب کیفیت ہے، مدینے دے لوگ چیخا مار مار کے رو رہے ہیں۔ پھر میں وہ جگہ ویکھیے اج بھی وہ اصل حالت وچ موجود ہے جتھے امام زین العابدین دا بیت الحزن ہا، مدینے دے باہر امام سید سجاد دی نے وہ جگہ بنائی، اج بھی اتھے سامنے اس جگہ دے نال خوہ بنے ہوئے ہیں، خوہ پانی واسطے تے نال او بیت الحزن ہے، اور اصلی حالت اسی حالت، باقی تے تبدیلیاں آ گئی ہیں لیکن او دے بھی تبدیلی اسی حالت کھڑا ہے۔ 34 سال امام زین العابدین اتھے بہ کے روتے، پانی آمدہ ہے تے حسین دا پتر رو پمدہ ہے، کھانا آمدہ ہے حسین دا پتر رو پمدہ ہے۔ ایک دن مدینے دی گلی بھی جامن پہ تے ایک شخص بکرا ذبح کرن واسطے لٹائی کھڑا ہے، چھری چلامن لگ گئے تے امام زین العابدین نو ویکھیا تے انہیں بکرے نو کھڑا کر لیا، فرمایا ضرور ذبح کر حلال ہے، پر میرے نانے نے فرمایا ہے جانور نو ذبح کرن تو پہلے پانی پلاؤ، ظالمہ نے آل رسول نو پیاسیاں ہی ذبح کر چھڑے۔ اوہ اوہ پھر 34 سال امام سید سجاد ایڈے صدمے ویک کے بھی، ایڈی ازمائش تو بعد بھی عبادت دا کی عالم ہے کہ 24 گھنٹیاں بچ توجہ 24 گھنٹیاں بچ میرا امام 1000 رکعت نماز نہ کتنا لقب کیے زین العابدین، عبادت کرنے والے دی زینت، سجاد سجدے کرنے والا۔ اسی تو فرائض نہیں پڑھتے تے منن والے انہاں دے ہیں کہ جنہاں نے تہجد بھی کدی چھڈی، 24 گھنٹے وچ گل کر لینی سوکھی، روزیاں وچ 20 تراویاں پڑھنی ہوندی ہیں نہ کئیاں دن، مولوی جی ایک کا موقع ہے 24 گھنٹے وچ روزانہ 1000 رکعت نماز، بولو نفل۔ اسی جے پاکاں دے سچے نوکر ہیں تے آج عید کرو انشاءاللہ نماز دی پابندی کر سائیں، سچ بول سائیں، کسے دا گلہ نہ کر سائیں، حسینی بن کے جسیں تے حسینی بن کے۔ امام علی مقام دی میں ہر جگہ تے عرض کرتا قربانی دا ملک اسا کی پایا ہے، کی اسا قدر کی ساڑیاں مسجدہ غیر آباد، ساڑے قرآن الماریاں دی زینت، ساڑی اکھاں وچ حیا نہیں، ساڑی زبان تے جھوٹ تے غیبت تے چغلی، ساڑے دلاں وچ کینہ تے بغض تے عداوت تے حرص تے حوث تے طمع تے حسد۔ یہ غلامی ہے حسین، غلامہ میرا خواجہ معین الدین، رات دے ویلے جدو ایک عورت آئی نا تے 8 راتاں آندی رہی تے میرے معین نے نگاہ اٹھا کے نہیں ویکھیا، تے وہ آکھن لگی تانوں کی ہے، تسی بندے ہو بشر ہو، میں 8 راتاں تو تواڈے ول آ رہی ہاں، تسی میرے ول نگاہ اٹھا کے نہیں ویکھیا۔ فرمایا اے حسینی اکھن اے غیر ول نہیں اٹھ سکتی،
اکھاں وچ حیا پیدا کرو، اس دین نال محبت کرو اپنے بچے. اچھا تہاڈا بچہ سکول نہ جاوے تے کیڑی سختی کر دے ہو؟ جتنا سکول نہ جامن تے بچے نال سختی کر دے ہو، کدی نماز نہ پڑھن تے بھی اتنی بچے تے سختی کر دے ہو. کیا اتنی سختی مسیح قرآن بچہ پڑھن نہ جاوے تے ہوتے بھی اتنی سختی کر دے؟ ایسا کی مول پایا ہے حسین دیا قربانی؟ صرف اتنا تے کافی نہیں، چند آنسو بہا چھڑے تے لنگر پکا چھڑے تے نعرے لا چھڑے تے حسین پاک دا غلام ہو گیا. نا تیرا ہر دن تے تیری ہر رات انج گزرے کہ حسین راضی ہوئے کہ میرا یہ نوکر ہے. اللہ تبارک و تعالیٰ تھوڑی میری حاضری قبول فرمائے، تو سب نو اجر عظیم عطا فرمائے. انہاں بچیاں دی بھائی اٹھنا نہیں، بیٹھ جاؤ میرا بھائی، تشریف رکھو. بچیاں دی دستار ہونی ہے، انہاں بچیاں لے آؤ. قبلہ شاہ جی اپنے مبارک ہتھاں نال انہاں دے سیراں تے ٹوپیاں رکھ سن. اے بھی منظر بڑا پیارا ہے، اے بھی ویکھن والا ہے.